اور گل بھی کوئی نہیں، بیٹیاں روندیاں نظر آندیاں نے، اکھاں دے آنسو، کہنا جی اینو بیٹھن دا طریقہ نہیں آندا، اینو چلن دا طریقہ نہیں۔ اور ظالمہ شرم کر، اے اپنے باپ دے گھر دے اندر 25 سال پڑھی ہے، انہیں اپنے باپ دے ناد ویکھے نے، انہیں اپنے بھراواں دے لاڈ ویکھے نے، کہ تو چاہنا ہے ایک مہینے دے اندر تیرے گھر دے ماحول دے اندر ایڈجسٹ ہو جائے، کیویں ہو سکتا ہے؟ باپ نے کیا پوت تو جا اپنے گھر، تے خامن جی تو لڑدا ہے کی کہندا ہے چل اپنے، اوے کیڑے گھر جائے؟ اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان، خطیب اہل حدیث، بلبل قرآن، قاری القرآن، قاری احمد حسن ساجد حافظہ اللہ تعالی، آپ کے سامنے خطاب فرماتے ہیں جناب قاری احمد حسن ساجد حافظہ اللہ تعالی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں، تیرے اس ایمان دا کی فائدہ، جدے اندر دا مر انسان جاوے، اس زندہ جان دا کی فائدہ۔ تے جدے خندیاں چوری چور کرے، پھر اس نگران دا کی فائدہ، جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں، اس بیکار زبان دا کی فائدہ۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد جی وقار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سردی دی شدت دے باوجود کتاب و سنت دیاں، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں باتاں سنن سنان واسطے سانو اپنے گھر مسجد دے اندر مل بیٹھن دا موقع عطا فرمایا۔ اللہ رب العالمین ساڑے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ لوازے۔ مولانا حافظ معتصم الہی صاحب، حافظ ابتسام الہی صاحب، دیگر انہاں دے نمازی جماعتی احباب اور جتوں جتوں بھی علماء کرام احباب جماعت تشریف لے کر کے آئے، اللہ سب تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ ان پروگرام کانفرنساں، جلسے، خطبات جمعہ، درس قرآن، انہاں دے کچھ مقاصد ہوندے، مطلب اتنی سردی دی شدت دے اندر تسی بھی آئے ہو، علماء کرام بھی تشریف لے کے آئے نے، مسجد دے اندر آن دا مل بیٹھن دا کچھ مقصد ہے، اور مقصد بندہ ادو ہی حاصل کردہ ہے جدو بندے دی توجہ ہوئے۔ میں درخواست کرانگا 1 گھنٹہ یا 2 گھنٹے یا 3 گھنٹے جتنی دیر بھی یہ پروگرام جاری رہے،
انشاءاللہ مینوں پورا یقین ہے کتاب و سنت دی قرآن و حدیث دی برسات ہوئے گی. تسی بڑی محبت دے نال توجہ نال تشریف رکھنا ہے. اللہ ساڈے ساریاں تے اپنیاں رحمتاں دا نزول فرمائے. کانفرنس دا عنوان ہے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. اور جڑی میں آیا مبارکہ پڑھیے اس آیا مبارکہ دے اندر بھی اللہ تعالیٰ نے نبی پاک دی سیرت پاک دا تذکرہ فرمایا. آپ اس کائنات دے اندر 63 سال اور 4 دن رہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ دا ایک دن، بلکہ میں انج کہاں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ایک لمحہ میرے تواڈے واسطے آئیڈیل نمونہ اسوہ حسن ہے. اور ایڈی سونی سیرت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کہ جنہیں نبی پاک دی سیرت نو اپنایا اللہ تعالیٰ نے او دی زندگی دے اندر نکھار پیدا کر دیتا. مثلا سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے، نبی پاک دی سیرت نو سینے لگایا، اللہ نے صدیق اکبر بنا دیتا. حضرت عمر آئے، نبی پاک دی سیرت نو اپنایا، اللہ تعالیٰ نے فاروق اعظم بنا دیتا. حضرت عثمان آئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اپنایا، اللہ تعالیٰ نے شرم و حیا دا پیکر بنا دیتا. حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے، نبی پاک دی سیرت نو اپنایا، اللہ رب العالمین نے حیدر کرار بنا دیتا. یہ تے چاروں صحابہ سردار سننا. ایک غلام آیا، رنگ بھی کاڑا، ہونٹ بھی موٹے موٹے، بال بھی گنگرالے، مال و دولت کوئی نہیں، اچھا تعارف کوئی نہیں، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اپنایا. میرے پیغمبر فرماندے نے بلال کیڑا عمل کرنا ہے؟ میں معراج والی رات جنت دے اندر تیرے قدماں دی آہٹ سنی ہے. سیدنا بلال رضی اللہ تعالی عنہ کہنے لگے محبوب جی میں جدوں بھی وضو کرنا 2 رکعت نماز پڑھ لینا. یعنی جنہیں نبی پاک دی سیرت نو اپنایا اللہ تعالیٰ نے انہوں نکھار دیتا، سمار دیتا. ہن سوال پیدا ہوندہ ہے، اسی سارے نبی پاک دے منن والے ہیں، اہل حدیث بھی انہاں دا بھی دعویٰ ہے اسی نبی پاک نو مننے ہیں، اہل سنت بریلوی بھائی انہاں دا بھی دعویٰ ہے اسی نبی پاک نو مننے ہیں، اہل سنت دیوبندی بھائیاں دا بھی دعویٰ ہے اسی نبی پاک نو مننے ہیں. لیکن ساڑھے معاشرے دے اندر ہر طرف بگاڑ ہی بگاڑ نظر آندا ہے. نبی پاک دے امتی تے سمرے ہوئے، لیکن ساڑھے اندر بگاڑ کیوں ہے؟ ساڑھے اندر بگاڑ اس واسطے کہ اسی صرف گلیں باتی اپنے نبی نو منے ہیں. ساڑھی سیرت تے کردار دے اندر نبی پاک دی سیرت دا رنگ نظر آندا ہے. سانو ماڑا جا مسئلہ بن جانا تے اسی اس قدر اپنے پیغمبر دی سیرت تو دور ہاں کہ سانو چھوٹی جی بھی کوئی ٹینشن آ جائے نا، اہی کہنے ہمیں کوئی کڑا پا لیے تے کم بن جائے گا، کوئی چھلا پا لیے تے کم بن جائے گا، کوئی لال پیلا دھاگا بن لیے تے کم بن جائے گا. حالاں جس نبی دا اسی کلمہ پڑھے نا، اللہ دی قسمی اس پیغمبر دی سیرت وے آپ نے فرمایا اگر تانوں جتی دے تسمے دی بھی لوڑے تے کدے کوڑ منگنا ہے؟ کدے کوڑ منگنا ہے؟ اللہ کوڑ منگنا ہے. اگر اج دا مسلمان اپنے پیغمبر دی سیرت نو اپنا لیندا تے اے جتنے بھی جہالت دے ڈیرے نے سارے ختم ہو جانے سن. آئیے اپنے نبی پاک دی سیرت نو اپنائیے. میں حدیث پاک دے اندر پڑھے ہے، صحیح مسلم دی روایت ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک وفد آیا تے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے انہاں دی کیفیت ویکھی نا. گرمی دی بڑی شدت ہے، گرمی دی شدت دے باوجود انہاں دے پیران دے اندر جتیاں کوئی نہیں. گرمی دی شدت دے باوجود انہاں پارے پارے کپڑے اپنے تن تے اپنا ستر چھپان واسطے پہنے ہوئے.
تے ساڈے نبی پاک دے بڑے مہربان سن. نبی پاک کولوں اپنے امتیاں دا دکھ نہیں سی ویکھیا جاندا. امتی تے اپنی جگہ تے میرے پیغمبر کولوں بیگانیاں دا بھی دکھ ویکھیا جاندا نہیں. نبی پاک نے ویکھیا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ بیان کر دیں جو نبی پاک دیاں نظراں پئیاں نا اس وفد تے انہاں نو قبیلہ بنی مضر کہندے. آپ دا چہرہ او جس چہرے نو اللہ نے سراج منیرہ آکھیا چمکدا ہویا سورج آکھیا او چہرہ نبی پاک دا بجھ گیا. آپ پریشان ہو گئے. آپ دے چہرے تو آپ دی پریشانی نظر آ رہی سی. شابی کہندے نہیں جو نبی پاک پریشان ہوئے نا تھوڑی دیر بعد آپ فرمان لگے بلال اذان پڑھو نماز پڑھیے. اذان پڑھو یعنی نبی پاک پریشان ہوئے تے آپ نے پریشانی اندر کی کیتا او بولو نماز. رجب دا مہینہ گزرے ہے مولویاں بڑا ٹل آیا نبی پاک دا معراج بیان کیتا ہے نعتاں بھی بڑیاں سنائیاں ساں بھی سنائیاں. میرے خیال وچ کوئی بھی مسلمان نبی پاک دے معراج دا منکر بولو نہیں. تے اللہ تعالیٰ نے نبی پاک نو معراج والی رات جڑا تحفہ دیتا وہ تیناں تحفیاں وچوں ایک تحفہ نماز سی. کی سی؟ نماز. لیکن معراج منا لیا نبی پاک نو جو رب نے تحفہ دیتا وہ اپنایا. کیسا مسلمان ہے؟ یہ مطلب مرضی دا مسلمان ہے. جڑی گل دل نو چنگی لگی وہ مان لی جڑی نہ لگی وہ چھڑ دیتی. میرے بھائی یہ نام محبت نہیں, یہ نام پیار نہیں, یہ نام عقیدت نہیں. اگر ان دی عقیدت کرنی ہوندی نا تے بلال جل دے انگاریاں تے کیوں لیٹ دے. اگر ان دی محبت کرنی ہوندی تے خبیب سولی تے کیوں لٹک دے. اگر ان دی محبت کرنی ہوندی تے بیرے معونہ دے علاقے دے اندر نبی پاک دے 70 کاریاں دے ٹکڑے نہ ہوندے. محبت دا نام نہیں. محبت اس چیز دا نام ہے کہ مسلمان دے عمل اور کردار دے اندر نبی پاک دی سیرت دا ننگ نظر آئے. اللہ اکبر. اللہ حضرات آئیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دیاں چند باتاں تواڈے سامنے کرنا چاہواں گا. بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا ایمان تازہ کرنا. حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. فرمایا تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ یعنی نبی پاک نے السلام دی ساری زندگی میرے تواڈے واسطے بہترین نمونہ آئیڈیل اسوہ حسنہ. ایک ایک ادا نبی پاک نے السلام دی بڑی سونی ہے. ایک ایک ادا نبی پاک نے السلام دی بڑی نرالی ہے. میں برکت واسطے 4-5 مقام اللہ دے قرآن دے تلاوت کرنا چاہنا ماں تاکہ سردی بڑی ہے تواڈے دل دے اندر ایمان دی خرارت پیدا ہوئے تواڈی ٹھنڈ لوے اللہ دا قرآن سن کے. میرے تواڈے پینو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام دی سیرت پہلا مقام اللہ دے قرآن دا. اللہ فرما دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. فرمایا کائنات دے لوگوں تواڈے کول ساڈا او رسول آئے جڑا تواڈے وچوں آئے تے امت دا درد لے کے آئے, امت دا پیار لے کر کے آئے.
ساڈے نبی کولوں اپنی امت دی تکلیف نہیں ویکھی جاندی، ساڈے نبی کولوں اپنی امت دا دکھ نہیں ویکھیا جاندا۔ اتنا درد میرے پیغمبر امت دا لے کے آئے نے، اتنا پیار لے کے آئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام امت دا۔ میرے پیغمبر فرماندے نے اللہ تعالی نے مینوں آفر کرائیے سونیو دو گلاں نے، انہاں دوواں گلاں چوں ایک لے لو، چاہو تے اپنی ادھی امت بخشوا لو، چاہو تے ساڈے کولوں حق شفاعت لے لو۔ میرے پیغمبر فرماندے نے میں حق شفاعت نو پسند کیتا ہے کیونکہ میرے پیغمبر دے دل دیاں خواہشاں نے کہ میرا ہر امتی جہنم تو بچ کے جنت دا حقدار بن جائے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ کتنے اللہ فرماتے نے فرمایا فلا اللہ کا باقی النفس کا علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ اللہ فرماندے نے سونیو اتنا پیار کر دیو اپنی امت دے نال، سانو تینج لگ دے کتے امت دے پیار دے اندر اپنا آپ ہی نہ ختم کر لیا جے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ فرماتے نے سونیو اگر تسی نرم نہ کھندے تے اللہ دا کرم نہ کھندا، رب دا کرم ہے تسی نرم ہو۔ بلال خبشے تو چل کے آئے تواڈے کون آ کے بہ گئے تواڈا ہو کے رہ گئے، سلمان فارس تو چل کے آئے تواڈے کون آ کے بہ گئے تواڈا ہو کے رہ گئے، صہیب روم تو چل کے آئے تواڈے کون آ کے بہ گئے تواڈا ہو کے رہ گئے۔ ہوتی بجائے وے سونیو اللہ نے تواڈا دل بڑا نرم بنایا ہے، تواڈے دل دے اندر نرمیاں بڑیاں رکھیاں نے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا سماعت فرمانا۔ ایماندار نہ دسو کو قرآن سن کے امام تازہ ہو رہا ہے، اے ذرا مبنا کو ہاں سبحان اللہ، گوڑے چھڑ دیو ماشاءاللہ، کتے نہیں جاندے جیتھے گئے میں لے آ کے واپس دیاں گا، چھڑ دیو اللہ تنوں برکت دے۔ تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں انشاءاللہ تواڈے ذوق نوں مد نظر رکھاں گا۔ پہلے میرا دل کردا میں قرآن سناواں تواڈا امام تازہ ہوئے۔ اللہ فرماتے نے والا تستوی الحسنۃ ولا السیئۃ ادفع بالتی ہی احسن فاذا الذی بینک وبینہ عداوۃ کأنہ ولی حمیم۔ اللہ فرماتے نے سونیو برائی دا جواب اچھائی نال دینے، تے جدو بندہ برائی دا جواب اچھائی نال دیندا ہے پھر بیگانے بھی بندے دے اپنے بن جاندے نے، دشمن بھی بندے دے اپنے بن جاندے نے۔ ایڈی سونی سیرت میرے پیغمبر دی۔ ایک اور مقام سنو اللہ دے قرآن دا تواڈا امام تازہ ہوئے۔ اللہ فرماندے نے فرمایا وَمَا ارسلناک الا رحمۃ للعالمین۔
فرمایا سونیو اساں تانوں جہانہ واسطے رحمت بنا کے بھیجیے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک وانک لعلی خلق عظیم۔ فرمایا سونیو اساں تانوں خلق عظیم عطا کیتا ہے، یعنی وڈے اخلاق دا مالک بنائے۔ اللہ اکبر ہن تک میں جنیاں قرآن پاک دیاں آیتاں پڑھیاں نے انہاں دا اگر پنجابی دے اندر ترجمہ کریے تے انج ترجمہ بن دے کہ سورت جہان سونی سیرت قرآن لوگو رب بنوچی کو سبحان اللہ۔ سورت جہان سونی سیرت قرآن لوگو سورت جہان سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بن کے دربان لوگو فلکوں فرشتے آئے بن کے دربان لوگو اور آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی ختم نبوت والی رب تو غیر شان پالی جس تے درود پڑھدا جس تے درود پڑھدا آپ رحمان لوگو سورت جہان سونی کتے تسی میرے نال مل کے پڑھو تے اللہ دی قسم مجمع دے اندر بخار آڈے سورت جہان سونی سورت جہان سونی سیرت قرآن لوگو اور رات معراج والی رات معراج والی سلیمان جے تختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے آقا نو مسلح دے کے مدنی نو مسلح دے کے بنایا امام لوگو سورت جہان سونی سیرت قرآن لوگ تسی بھی پڑھو نا ماشاءاللہ سورت جہان سونی سیرت قرآن لوگو تسی سارے پڑھو گے تے اگلا جملہ بڑا وڈا ہے پھر میں سنانے سورت جہان سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بن کے دربان لوگو اور جابر دی گھانڈی ویچوں مجمیر جامن والا او جابر دی گھانڈی ویچوں مجمیر جامن والا
ترازواں دا ٹائم آوے امت بخشاون والا ترازواں دا ٹائم آوے امت بخشاون والا صدیق تے پرونک لے لے صدیق تے پرونک لے لے ونڈن گے جام لوگو صورت جہان سونی سیرت قرآن لوگو اللہ دا قرآن فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ نبی پاک دی ایک ایک ادا امت واسطے آئیڈیل اسوہ حسنہ نمونہ میرے پیغمبر دی سیرت نو اللہ نے قرآن پاک دیاں ایتاں بڑھا دیتا۔ بڑی مشہور حدیث ہے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کولوں کسی نے پوچھیا سی نا ماں جی نبی پاک دا کردار بیان کرو آپ دا اخلاق بیان کرو آپ دی سیرت بیان کرو ماں جی فرمان لگیاں کیا تو قرآن نہیں پڑھیا کہنے لگے جی قرآن تے میں پڑھنا فرمایا جا قرآن پڑھ دا جا میرے محبوب دا تینو اخلاق تے کردار نظر آندہ جائے گا۔ ایڈی سونی سیرت نبی پاک علیہ السلام دی آئیے میں صرف 5 مثالاں تواڈے سامنے نبی پاک دی سیرت دیاں رکھنیاں نے کیونکہ میں 5 ہی ایتاں پڑھیاں نے تے 5 ہی مثالاں تواڈے سامنے رکھنیاں نے یہ 5 مثالاں پاویں 5 گھنٹیاں چ مک جان پاویں 15 منٹاں چ مک جان کی خیال ہے ٹھنڈ تے نہیں لگ رہی یار انج نہ کرو مسیتے بہ کے جھوٹ نہیں بولی دا ٹھنڈ ہے تے لگنی تے ہے اللہ تانوں سلامت رکھے اللہ اتوں ماشاءاللہ مسجد دے دروازے بھی کوئی نہیں دعا کرو ہاں اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائے اس مسجد دے بانی ڈاکٹر محمد حنیف صاحب اللہ دے ولی سن اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اللہ انہوں نے کروڑ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے ہمت کر کے مسجد دے دروازے بھی انشاءاللہ چھیتی لگوا لیے اللہ تعالیٰ اس مسجد نو رہندی دنیا تک آباد رکھے اور انہوں آباد کرنے والے دے گھرانوں آباد فرمائے توجہ کرنا 5 مثالاں سنانیاں نے سنو گے انشاءاللہ آئیے پہلی مثال کیونکہ اسی مسجد دے اندر بیٹھے ہیں نبی پاک دی سیرت دی مثال مسجد دی مثال دینے ہیں رحمت کائنات جناب محمد صلی اللہ تھوڑی جی آواز بدا دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلاۃ والسلام جدوں ہجرت کر کے مکہ المکرمہ تو میرے پیغمبر مدینہ منورہ وال گئے نا اس وقت میرے پیغمبر دے جان تو پہلا اے مکہ المکرمہ تو جان تو پہلا مدینے نو یسرب کے آ جاندہ سی بیماریاں دی اماج گا کے آ جاندہ سی صدقے جاواں میرے محبوب دے قدم لگے توجہ میرے رکھنا نبی پاک دے قدم لگے اور جنوں بیماریاں دی اماج گا کے آ جاندہ سی میرے محبوب دے قدم لگے نے اللہ نے انہوں مدینہ منورہ بڑھا دیتا ہے مدینہ تجیبہ بڑھا دیتا ہے اللہ اکبر گالک مدینہ پاک دی ہو رہی ہے میں کی کران دل دے خطوں مجبورا ہوں میری نگاہوں میں مینار مدینے کے اگر واقعہ مدینے دے میں ماشاءاللہ اہلاً شاہلاً مرحبا جماعت دی قیادت تشریف لے کے آئے محترم مولانا قاری سیف اللہ توحیدی صاحب پیارے بھائی یاسر بٹ صاحب بھائی رانا محمد اسلم صاحب اور شیخ محمد اسحاق صاحب اور ساڑھے ناظم اعلیٰ صاحب حافظ انور نعیم صاحب بھائی سفیان صاحب دیگر جتنے احباب ادھر میرے وال توجہ کرو ایتھے ہی آن گے انشاءاللہ تسی ادھر نہ ویکھو توجہ میرے وال کرنا او میری نگاہوں میں مینار مدینے کے ہو میری نگاہوں میں
مدینے کے ہو میں تسی میرے وال ویکھنا تے میں اگلا جملہ تاں پڑھنے سجے کھبے ویکھو گے تے انشاءاللہ اتھے ہی رہو گے ہو میری نگاہوں میں مینار مدینے کے دیکھوں میں دوبارہ انوار مدینے کے دیکھوں میں دوبارہ انوار مدینے کے ہو میری نگاہوں میں اس بات پہ گہرا ہے شاخان زمانہ بھی ایک جملے دے اندر ایک گھنٹے دی تقریر جے توجہ کرنا اس بات پہ گہرا ہے شاخان زمانہ بھی اس بات پہ حیران ہے شاخان زمانہ بھی سوتے تھے چٹائی پر سوتے تھے چٹائی پر سردار مدینے کے سوتے تھے چٹائی پر سردار مدینے کے تسی بھی پڑھو نہ سوتے تھے چٹائی پر سردار مدینے کے دیکھوں میں دوبارہ انوار مدینے کے مومن بیٹھے ہو نبی پاک دے منن والے بیٹھے ہو مدینے دے محب بیٹھے ہو لفظ مدینہ میں ہر زبان وچوں سننا چاہنا وا ہو میری نگاہوں میں مینار دیکھوں میں دوبارہ انوار مدینے کے دیکھوں میں دوبارہ اور سنیا جے ایمان تازہ کریا جے انشاءاللہ سینے ٹھنڈ پہ جانی ہے اور محبت دے پیار دا اظہار کرنے کھل کے کرنا دے اللہ اکبر اللہ ہر شے میں دیا ہی سا ہر ایک مغادر کو ہر شے میں دیا ہی سا ہر ایک مغادر کو دلدار بہت ہی تھے دلدار بہت ہی تھے انصار مدینہ کے غم خار بہت ہی تھے غم خار بہت ہی تھے انصار مدینے کے ہو میری نگاہوں میں صدقے جاواں میرے پیغمبر مدینہ پاک پہنچے شب تو پہلا میرے پیغمبر نے قبا بستی کے اندر جا کے ڈیرے لگائے اتھے جا کے نبی پاک نے قبا مسجد دا قیام رکھے آؤ میرے پیغمبر نے قبا مسجد بڑھائی اتھوں چل دیاں توجہ میرا وال کرنا رحمت کائنات نے اسلام مدینہ پاک دے اندر داخل ہوئے نا مدینے دے گھر گھر دے اندر تیاری ہے بڑے بڑے جناب مکانہ تے کوٹھیاں والے ڈبل سٹوری منزلہ والے جناب آساں لگا کے بیٹھے نے نبی پاک ساڑھے کر دے مہمان بڑھن گے ہر کوئی چاند ہے نبی پاک نے اسلام ساڑھے کاران لیکن صدقے جاواں واہ سونیا میں تیری سیرت تو صدقے جاواں میرے پیغمبر نے مدینے دے کسے سردار دے گھر قیام نہیں کیتا بلکہ مدینے دے سب تو زیادہ غریب انسان حضرت خالد بن زید ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کو دے گھر کے اندر قیام کیتے تے مدینہ پاک دے اندر رہ کے نبی پاک نے پہلے اپنا گھر نہیں بنایا اللہ پاک دا گھر بنایا ہے
پہلے مسجد نبی بنائیے تے او مندر بخاری پاک دے اندر سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ بیان کر دے پہنے ادھر ویکھے آڈے توجہ کرنا میرے پیغمبر صلوات و سلام دے صحابی فرماندے نے اینڈ صحابہ مسجد نبی دی تعمیر کر رہے نے ابو بکر بھی تعمیر دے اندر حصہ لے رہے ہون گے عمر بھی تعمیر دے اندر حصہ لے رہے ہون گے عثمان و حیدر بھی تعمیر دے اندر حصہ لے رہے ہوں گے تے میرے پیغمبر اپنے صحابہ دے نال رل کے اٹھاں چک چک کے لے آ رہے نے اللہ اکبر اللہ میں صدقے جاواں میرے پیغمبر دے صحابی فرماندے نے اینڈ دے صحابہ مسجد نبوی دی تعمیر کر رہے سن تے میرے پیغمبر بھی اٹھاں اٹھا کر کے لے آ رہے سن تے آپ فرما رہے سن اللہ ان الاجر اجر الاخرہ فرحم الانصار والمہاجرہ میرے پیغمبر فرما دینے اللہ اصل اجر آخرت دا اجر ہے اصل مزدوریاں آخرت دیاں مزدوریاں نے یعنی جڑا بندہ مسجد دا کام کردا ہے مسجد دا جھاڑو لگاندا ہے مسجد دیاں صفاں بچھاندا ہے مسجد دیاں تعمیراں دے اندر حصہ لیندا ہے انجی جویں آخرت دیاں مزدوریاں کردا پیا ہے اے صرف صحابہ مزدوریاں نہیں کیتیاں مسجد نبی دیاں اٹھاں میرے محمد پاک نے آپ لگائیاں نے اللہ اکبر اللہ نالے میرے پیغمبر اٹھاں لاندے جاندے نے نالے میرے پیغمبر تعمیر فرما دے جاندے نے نالے صحابہ واسطے دعاواں کر دے جاندے نے اللہ اصل مزدوریاں آخرت دیاں مزدوریاں نے میرے مالک میں تیرا نبی دعا کرنا وا میرے اللہ مہاجراں تے بھی رحم کر دے تے انصار تے بھی رحم کر دے صحابی بیان کر دے نے حضرت ابو سعید رضی اللہ عنہ فرماندے نے اس دوران ایک بڑا عجیب منظر بنیا اور جوانوں آج بڑیاں بڑیاں گلاں کر دیو بڑیاں بڑیاں جناب ویڈیو وائرل کر دیو بڑے بڑے جناب فیمس ہون دے دعوے کر دیو میں خط بن کے درخواست کرنا چاہاں گا فیصلہ آبادیو فیمس ہونا ہے تے انج کھوو جویں محمد دے صحابہ فیمس ہوئے نے وائرل ہونا جے انج کھوو جویں نبی پاک دے یار وائرل ہوئے نے اللہ اکبر اللہ آج تو 1450 سال پہلے وائرل ہوئے نے 1450 سال گزر جان دے باوجود بھی انہاں دے تذکرے ہندے پہنے اللہ دی قسمیں ایڈے رب دی نظر جمدر مقبول ہوئے نے ایڈے رب دی نظر جمدر پیارے بڑے نے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابی نے جنہ دا نام حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ باقی صحابی ایک ایک ایٹ اٹھا کر کے تعمیر جمدر حصہ لیندے پہنے حضرت عمار بن یاسر دو اٹھا اٹھا کر کے مسجد نبوی دی تعمیر جمدر حصہ لیندے پہنے جدوں میرے محبوب دیاں نظراں پیاں نا رحمت کائنات نے صلوات و سلام اگے بڑھے آپ نے ویکھیا حضرت عمار دے بالاں تے مٹی پئی ہے حضرت عمار دے کپڑیاں تے مٹی پئی ہے آپ اگے بڑھے نے تے میرے پیغمبر اپنے نبوت والے ہتھاں نال حضرت عمار دے جسم تو مٹی صاف کر دے پہنے اللہ اکبر اللہ میرے محبوب دی سیرت ہے آپ نے مسجد نبوی دی تعمیر وچ حصہ بھی لیا تے حصہ لین والیاں دی حوصلہ افزائی بھی فرمائی ایتھے جڑا بابا گھروں تپیا ہوندا ہے تے سب تو پہلاں گسا کے مسجد دے امام تے کڑدا ہے یا مسجد دے خادم تے کڑدا ہے ہیں جڑا بابا گھروں بڈھی تو تنگ یا نو تو تنگ ہوئے نا وہ مسجد دے امام تے گسا کڑدا ہے تے لوگاں مسجداں دے وچ آنا چھڑ دیتا ساڑھے بڑے پیارے بھائی حاجی عبدالشکور صاحب جدہ تو ماشاءاللہ میں درخواست کروں گا اندر تشریف لے آؤ آجو اللہ تعالیٰ تو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اسی ماشاءاللہ 15-20 دن رہ گیا تازہ میں الحمدللہ عمرہ کر گیا اے ساڑھے اچھے آؤ نا لاگے آؤ ساڑھے آجو ماشاءاللہ قریب آجو انہ دے بتیجے بھائی عبدالرحمن صاحب بھی تشریف لے کے اللہ انہ دانا مبارک بنائے ادھر ذرا انہ مکھڑا بخاؤ نا ماشاءاللہ اللہ تعالیٰ نے دی زندگی دراز فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ مزید برکتہ نال نوازے اللہ اکبر ساڑھے میزبان سن تے جڑا بھی ماشاءاللہ جاندہ میزبانی کر دینے اور مہمان نوازی دا ادا کر دینے اللہ مزید برکتہ رحمتہ دا نزول فرمائے قدم قدم تے میرا مالک کی حفاظت فرمائے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دی سیرت
مسجد دی تعمیر دے اندر حصہ لینا اور مسجد تعمیر کرنے والیاں دی حوصلہ افزائی کرنا۔ ویر سونیوں بات ذرا تلخ ہے، اس وقت میرے تیرے معاشرے دا بڑا وڈا مسئلہ ہے، لوگاں نو مسجداں تو دور کیتا جا رہے ہیں، اپنیاں نسلاں نو مسجداں تو دور کیتا جا رہے ہیں۔ جڑا بندہ مسجد دی خدمت کر دے او دے تے جملے کسے جاندے نے، مسجد دے امام نو حقارت دی نظر نال ویکھیا جاندے، مسجد دے خطیب نو حقارت دی نظر نال ویکھیا جاندے۔ نا ویر سونیو اپنے نبی دی سیرت ویکھو، اور جویں نبی پاک نے السلام دی سیرت سمجھ کے رفع الیدین کر دیو، جویں نبی پاک دی سیرت سمجھ کے سینے تے ہاتھ بن دیو، جویں نبی پاک دی سیرت سمجھ کے اچھی آمین کہہ دیو، جویں نبی پاک دی سیرت سمجھ کے شلوار گٹیاں تو چی رکھ دیو، جویں نبی پاک دی سیرت سمجھ کے امام دے پچھے فاتحہ پڑھ دیو، ایویں مسجد دی تعمیر دے اندر حصہ لینا تے مسجد تعمیر کرنے والیاں دی حوصلہ افزائی کرنا بھی میرے محمد پاک دی سنت ہے، اے بھی میرے پیغمبر دی سیرت ہے۔ یا مردی دیاں سنتا مننیاں نے، جڑی دل نو چنگی لگی وہ من لئی، جڑی نا چنگی لگی وہ چھڑ دیتی۔ اے دا نام محبت نہیں، اے دا نام پیار نہیں۔ اللہ اکبر، پیار کریا کر اللہ دے گھر دے نال۔ میں نو ایتھے نبی پاک دا فرمان یاد آیا، آپ فرماندے نے جڑا بندہ فردی نماز واسطے اپنے گھروں وضو کر کے مسجد وال آندے، انجی جویں حاجی احرام بن کے حج کرن واسطے جاندا ہے۔ یعنی مسجد نال پیار کرن دا اتنا فائدہ ہے، جڑا بندہ اپنے گھروں با وضو ہو کے فردی نماز واسطے مسجد وچ آندا ہے، رب نو وہ بندہ انج چنگا لگدا ہے جویں حاجی احرام بن کے حج کرن جا رہا ہے۔ کی خیال ہے؟ مسجد آنا چاہیے؟ بولو آؤ گے؟ پر کنے آنا ماشاءاللہ۔ آج جنہیں نوجوان نے آج کل دے ساری رات فیس بک گیٹ دے نے، ادھوں صبح فجر دی نماز پڑھن دا ٹائم ہوندہ ہے، انہاں دے سون دا ٹائم ہو جاندہ ہے۔ نئی نسل جنہ مسجداں نو آباد کرنا سی، جنہ مسجداں نال دل لگانے سنے، نہ فیس بک نال دل لا لینے، واٹس ایپ نال دل لا لینے، یوٹیوب نال دل لا لینے، ٹک ٹاک نال دل لا لینے۔ پھر ماں بھی کہندی ہے انہوں کچھ نہ کوئی نے راتی گیم لائی ہوئی ہے، انہوں ستا رہن دیو، انہیں راتی لاکھ روپیہ کمایا گیم لا کے، انہوں پیار رہن دیو۔ اللہ اکبر، اللہ اپنے محبوب دی سیرت دیکھیے، اپنے نبی دا کردار دیکھیے۔ اگلی بات سماعت فرمانا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک نے السلام مسجد نے اندر بے کے قرآن پڑھنے والے نال بڑا پیار کر دے۔ سیدنا حضرت ابو سعید رضی اللہ عنہ بیان کر دینے، ایک دن مسجد نبی دے اندر میرے پیغمبر علیہ السلام دے صحابہ تشریف فرما نے، اللہ دی قسم میں جدوں حدیث پڑھنا ماں تے بیان کرنا رونگٹے کھڑے ہو جاندے نے۔ آج ساڑھے کولے 20 سوٹ نے استری کر کے الماریاں دے اندر ٹنگے نے، تے نوجوان نو کہیے یار نوجوان آ اللہ دے گھر جمدہ نماز پڑھ لگنا، مولوی جی میرے کپڑے ٹھیک نہیں، صحابہ تو صدقے جاواں، اونا دی امام تو صدقے جاواں، نبی پاک دی سیرت تو صدقے جاواں۔ حضرت ابو سعید فرماندے نے انج میں چلدا مسجد نبی دے اندر گیا نا، مہاجر صحابہ نبی پاک دے اصحاب صفا اللہ اکبر اللہ تے انہیں انج کر کے ایک دوسرے دے پیچھے بیٹھے نے، ایک دوسرے دی اوٹ لا کے بیٹھے نے۔ انج کیوں بیٹھے نے؟ انہاں کولے کپڑے اتنے نے، انہاں ایک دوسرے دی اوٹ اپنے ستر چھپائے ہوئے نے، اپنے جسم نو چھپایا ہوئے۔ مسلمانہ کل قیامت والے دن تو میرا بدی بارگاہ دے اندر جانے تے صحابہ بھی جانے، آج تو 20 جوڑے استعمال کر کے تے مسجد دے اندر نہیں آمدہ، قرآن دی کلاس اٹینڈ نہیں کردہ، قرآن دی محفل دے اندر نہیں بیندہ، صحابہ تو صدقے جاواں۔ حضرت ابو سعید حضرت عبداللہ بن عمر فرماندے نے میرا دل بھی کیتا انہاں دی محفل دے اندر میں بھی بیٹھ آیا کراں، آج تے تو غریب نال سلام لینا پسند نہیں کردا، آج تے ماڑے دے کول بیٹھنا پسند نہیں کردا۔ صحابی کہندے نے میں بھی بیٹھ گیا، اس دوران آمنہ دے لا گئے، اس دوران میرے پیغمبر تشریف لے کے آئے، نبی پاک دے آن تو پہلا اے جڑے صحابہ مسجد نبی دے
اندر بیٹھے سن انہاں وچوں ایک اللہ دے قرآن دی تلاوت کر رہا سی تے دوسرے بڑی توجہ نال تلاوت سماعت کر دے پے سن اللہ اکبر اللہ فرماندے نے نبی پاک تشریف لے کے آئے نا اس نوجوان نے قرآن پاک دی تلاوت بند کر دیتی میرے پیغمبر فرماندے نے کی کر دے پیسوں کہندے نے سونیو اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے پیساں میرے پیغمبر انہاں دے درمیان آ کے بیٹھ گئے اینڈ صحابہ نے حلقہ بنا لیا اللہ اکبر اللہ یعنی نبی پاک نے السلام نے قرآن کلاس اٹینڈ کرنے والے نال پیار کیتا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماندے نے او خوش خبری سن لو مہاجرو خوش خبری سن لو میرے پیغمبر فرماندے نے اللہ تعالیٰ باقی لوگاں نالوں تانوں 500 سال پہلے جنت دے اندر داخل کر چھڑے گا اللہ اکبر اللہ یعنی نبی پاک نے قرآن کلاس کے اندر بیٹھن والے محبت دیدار کیتا ہے ویر سونیا تمہیں قرآن کلاس کے اندر بیٹھے آ کر اگر تیرے کولے وقت کوئی نہیں کاروبار جم دنہ مصروف ہے جڑے قرآن کلاس لگا کے بیٹھے نے انہاں نال محبت کرے آ کر یہ میرے پیغمبر دی سیرت ہے یہ میرے پیغمبر دا پیار ہے یہ میرے پیغمبر دا کردار ہے اور وچ قرآن تسیر مٹھا سا بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے رمو بنا کو سبحان اللہ اچھا میں تو انہوں قرآن سنانا پھر انشاءاللہ شیر تو انہوں سمجھ آنگے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشیۃ اللیل ہی اشد وطئا واقوى مقیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبدیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جمیلا اسی واسطے میں کہہ رہا ہوں وچ قرآن تسیر مٹھا سا بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے وچ قرآن تسیر مٹھا سا بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کری رفت بلندی اس دے وچ حاصل کریا کرے پھر کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ اچھا اگر گسا نہ کرو تو سجاد چوکے کو سبحان اللہ اگر ہور گسا نہ کرو دو میں چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کری دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کری رفت بلندی اس وچ حاصل کریا کرے جو لڑ لگیاں اوہو سجنا تریاں نے جو لڑ لگیاں اوہو سجنا تریاں نے
وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے صدقے جاواں نبی پاک دی سیرت دے دو پہلو آئیے تیسرا پہلو بیان کراں جڑا مسجد دے اندر آڈے او دے نال کیویں دا رویہ اختیار کرنا چاہیے میرے پیغمبر علیہ السلام دی سیرت دیاں ایتھے بھی دو مثالاں تواڈے سامنے رکھنا چاہواں گا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تھی کہو کہ قاری صاحب نبی پاک دی سیرت دی کانفرنس ہے تے مسجد دے والے نے نبی پاک دی سیرت کیوں بیان کر رہے ہو میں اس واسطے بیان کر رہے ہاں کہ اڈ اتنا کو اللہ دی قسم طوفان بدتمیزی برپے لوگ مسجداں تو مدارس تو لوگاں نو دور کرم دی پوری مہم چلائی جا رہی سوشل میڈیا تے فیس بک تے کہ لوگ مسجداں تو دور ہو جان لیکن انشاءاللہ جب تک دین دے پہرے دار زندہ نے مساجد مدارس دا تحفظ ہندہ روے گا انشاءاللہ ساتھ دو گے نا دیکھو نا قاری سیف اللہ توحیدی صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے توڑے علاقے دے اندر ہیرے نے جنہ ماشاءاللہ درجنہ دی تعداد دے اندر قرآن پاک دے حافظ کاری تیار کر دیتے نے اور اے نہیں صرف اے پورے فیصلہ آباد دے اندر جس بھی علاقے میں چلے جو تو انہوں ایسے کئی قرہ حضرات ملن گے جڑے لوگاں دے بچیاں نو قرآن و سنت دی تعلیم دے رہے نے اللہ اکبر اللہ اور میں اکثر کہندہ ہوں ناواں اللہ دی قسم جیڑا مذہب دا جس منن والا جس مذہب دا منن والا جتنا اپنی عبادت گاہ دے قریب اتنا اپنے دین دے قریب ہے جتنا اپنی عبادت گاہ تو دور ہے اتنا اپنے دین تو دور ہے آؤ اگر اپنے دین دے قریب ہونا چاہندے جے اپنے مساجد مدارس دے نال جڑ جو یہ اندر برکتاں نے لو میں تانوں گل سنان لگا جڑا مسجد دے اندر آ جے او دے نال مسلمان دا رویہ کیویں دا ہونا چاہیے نبی پاک دی سیرت دا پیغام اس حوالے نال کی سنیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام مسجد نبوی دے اندر تشریف لے کر کے آئے اللہ تو انہوں بھی لے دے بار بار لے دے ہر سال لے دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے ہے دل دی میں کی کرا مجبوری ہے میں نو حکم ہے کہ تو آڑے ذوق نو بھی مد نظر رکھنا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا میں نو تو سجدے کرا دے نبی دا مسلح او سوگنا مغلہ گناہگار اکھیاں نو مولا وکھا دے تیرا کرم مولا بڑا کی نرالا میں ویکھاں دوبارہ تو میں نو بولا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں میں نو خجر اسود دے بوسے کرا دے محتسم صاحب پریشان نہ ہو مدنی صاحب کو پاویں فجر تو بعد آ جان میں موضوع چھڑیا جنا نام مکن والا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے ہے دل دی تمنا تسی بھی پڑھو نا کہ دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے اللہ اللہ بڑا پیار دا جملہ بڑی محبت دا جملہ بالکل جناب محبت والا سماعت کرے تے امام تادا کرے اللہ اکبر اللہ رمضان دا گھوے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں گھوے بس مدینہ اللہ تعالیٰ سلامت رکھے تو آڑی محبت قبول فرمائے جی میں ایچھے بیٹھے ہیں اللہ مدینے بھی ہیں جی کٹھیاں کر دیں میں ہور دعا کراں جی میں ایچھے بیٹھے ہیں اللہ بیت اللہ دے شین وچ بھی کٹھیاں کر دیں اچھا ہور دعا کراں اللہ جی میں ایچھے بیٹھے ہیں جنت وچ بھی کٹھیاں کر دیں تسی انج بیٹھے ہو تو میں تقریر کردہ ہوں بھائی عبدالشکور صاحب بھی بیٹھے ہون قاری شیف اللہ صاحب بھی بیٹھے ہون بٹ صاحب بھی بیٹھے ہون رب دے کے کیڑی مشکل ہے اللہ نے قرآن پاک وچ فرمایا جو خواہش کرو گے جنت وچ ملے گی تے بھی خواہش کیتی جا سکتی ہے رمضانی دا گھوے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں گھوے بس مدینہ
سحری کران نالے افطاری ویلے سحری کران نالے افطاری ویلے کھجورات زمزم رج کے پلا دے اللہ نے قربان جاوا نبی پاک مسجد نبی دے اندر تشریف لے کے آئے تے آپ نے ویکھیا ایک سردار بندہ انہوں مسجد نبی دے ستون نال بنے آئے میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ جانتے ہو کون ہے اے او بندہ ہے جدے قتل تے برانڈ جاری کیتے نے سونے حکم فرمائے دی گردن تن تو جدا کر دیئے نبی پاک فرماتے انہوں کچھ نہیں کہنا اے ساڑی مسجد میں چاہ گئے اے ساڑے کوڑ آ گیا ہے ساڑے کار آ گیا ہے انہوں کچھ کہنا ساڑی مسیطے نا مطلب کسی بھی مسجد ویچے کوئی نواں بندہ آ جائے نا تے اسی انج وینے ہوں دوبارہ ڈردہ وڑدہ نہیں ہے یہ کدھر آ گیا انہاں دا ساڑا مسلک نہیں رڑدا اے بابی ہے دیوبندی ہے برے یہ کدھر آ گیا ہے لیکن صدقے جاواں نبی پاک نے فرمایا جو بھی ہے ساڑے کول آ گیا ہے انہوں کچھ کہنا میں مولویاں دے کے بھی ہاتھ بن کے درخواست کراں گا اللہ دی قسم ممبر مسلح تو مثبت پیغام جانا چاہیے کفر دے فتوے نہیں جانے چاہیے لوگ مسجداں تو ٹوٹے نے مسجد نال جوڑو محبت دا پیغام دیو مثبت پیغام دیو تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ کے اندر سونے ہو کی کرنا انہوں فرمایا کچھ نہیں کرنا فرمایا دے واسطے کھانا بھی نہیں لے کے آنا پانی بھی نہیں لے کے آنا سونے ہو پکھا مارنے فرمایا نا ایدیاں دعوتاں تے لڑائیاں میرے نالے ایدہ کھانا بھی میں محمد کروں آئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک اگے بڑے آپ فرماندے نے سنا بھی سماما کی آلے سردار قسم دا بندے اپنے علاقے دا گورنر ہے تے جناب آکڑ پوری ہے کہنے لگیا چھاڑ دے ہوگے تے احسان دا بدلہ احسان ہے اگر قتل کر دے ہوگے تے جیوندے بیٹھے نے بدلہ لے لین گے نبی پاک دے یاران جندر بے کے میرے پیغمبر نو قتل دیاں تمکیاں لگامدہ پہ تے اللہ دا قرآن کہندہ وَلَا تَسْتَوِلَ خَسَنَةٌ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ فرمایا سونیو نفرت دا جواب محبت نل دینے جدو نفرت دا جواب پیار نل دیو گے پھر توڑے دشمن بھی توڑے اپنے بن جانگے توڑے بیگانے بھی توڑے اپنے بن جانگے میرے پیغمبر نے دیا گلام دا گشانی کیتا بلکہ اپنے کروں کھانا پیجئے اپنے کروں دودھ پیجئے ایک دن بھی انجویا دوسرے دن بھی انجویا تیسرے دن بھی انجویا نبی پاک نے صلاۃ و سلام تیسرے دن اس ماما بن اسال انہاں دے کڑا کے بیٹھے حال چال پوچھے آؤ او کوئی جواب ملے نہ میرے پیغمبر صلاۃ و سلام فرما دے میرے صحابہ ایدیاں رسیاں کھول دیو صحابہ کے اندر سونے تمکیاں لامدہ پہ کہ تسی انہوں رہائی دیں دے پہ ہو فرمایا انہوں چھڑ دیو رکھائیاں دے دیو رحمت کائنات نے صلاۃ و سلام دے صحابہ نے انہوں جدوں رہائی کیتی نہ ایدیاں رسیاں کھول دیتیاں میرے پیغمبر دی مسجد وچوں نکلی آؤ اللہ کو اکبر لاؤ اینڈ مسجد وچوں باہر نکلی میں اپنے جذبات دیدار کرنا چاہنا مسجد نبی ہو جگہ جتھے بندہ جان دے تے واپس آنو دل کردہ اوتے کو محبت ہی وکھری ہے اوتے کو سکون ہی وکھرا ہے شمامہ نے 3 دن نبی پاک دی مسجد کے اندر گزارے نے انج کہہ لو 3 دن جامعہ محمدیہ دے نمازیاں نو ویکھی آئے میرے پیغمبر دی مسجد نبی دا ماحول ویکھی ہے میرے نبی پاک دی مسجد دے نمازیاں نو ویکھی ہے 3 دن جناب ویکھ کر کے جدوں مسجد نبی وچوں نکلیا نا اے دے دماغ نے کم کیتا شمامہ تو غصہ وکھامدا رہے تے محمد دگو محبتاں وکھامدارے آئے لگ دے محمد اللہ دے سچے رسول نے صلی اللہ علیہ وآلہ وسلم اتوں واپس آئے نا میرے پیغمبر نے آندے آوے کھیاؤ آپ فرماندے نے سمامہ آسان تے تنو رہا کر دیتا ہے تے کہنے لگیا سونے ہو
रस्सियां खोल दित्तियां ने पर दिल नूं मुहब्बतां दे ताले ला दिते ने। मैं जांदा अगे नूं सी ते दिल तुहाडे वल खिचदा सी। हुण इंज करो ना कलमा पढ़ा लवो ते अपने मुरीदां विच शामिल फरमा लवो। जदों आया सी मस्जिद नबी दे अंदर उदों नबी पाक दा दुश्मन ते मुखालफ सी। 3 दिन मेरे पैगंबर दी मस्जिद दे अंदर गुजारे ने। कलमा पढ़ के सहाबी रसूल बन जांदा है। किन्ने दिनां बाद? 3 दिनां बाद। ते माशाअल्लाह साडे नमाजियां नूं 40-40 साल हो गए साडियां मसीतां विच नमाज पढ़दे आ। इन्हां नूं नमाज भी सीधी आंदी है। मौलवी दे लागे बहिंदे ही नहीं, इंज जिवें मौलवी दंदियां वड़दा है। बाकी सारियां गल्लां दा पता है, लेकिन दीन दे बारे सीखण विच असीं बहुत पिछे हैं। कदी नहीं नमाज सीधी कीती, कदी नहीं अपना गुसल दा तरीका पुछया, कदी नहीं अपने दीनी मसाइल दे बारे आलमे दीन कोलों अपने इमाम मस्जिद कोलों रहनुमाई हासिल कीती। ते जिन्हों पुछ के वेख लो हर मुफ्ती नजर आंदा है, लेकिन दीन दी गल जरा सीखण वास्ते तैयार कोई नहीं, क्योंकि मस्जिद नाल तल्लक ही कोई नहीं। कई इसे मजमे गुस्सा ना करना, इसे मजमे दे अंदर बुजुर्ग बैठे ने जिन्होंने 40-40 साल हो गए नमाज़ां पढ़दे आ ते सारी जिंदगी 40 साल नमाज पढ़ी है ते कुल हुवल्लाहु अहद पढ़ी है, इस तो अलावा दूसरी सूरत याद की। 40 साल हो गए नमाज पढ़दे आ, सिर्फ इको सूरत ते गुजारा किया। तो बाबे नूं कहिए ना बाबा जी कुरान पढ़ो, कहना मौलवी जी मेरी जुबान ते नहीं चढ़दा। इसे बाबे की जुबान ते एडी वड्डी गाल चढ़ जाती है। इंज दी गाल कढ़दा है कि एक गाल नाल दूजी रलदी है, लेकिन कुरान इहदी जुबान ते नहीं चढ़दा। अल्लाहु अकबर। अल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी मस्जिद दा माहौल। अल्लाहु अकबर। ला आइए एक और तुहानू वाकया सुनावा। बुखारी पाक दे अंदर रवायत और दीगर हदीस दीयां किताबां सीरत दीयां किताबां दे अंदर बात मौजूद है। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम थकदे नहीं गए हैं? तो ये थक भी गया तो मैं इंशाअल्लाह मौजू पूरा ही करांगा। तो जो करना रहमत कायनात जनाब मुहम्मद। असल में अज मैनू आर्डर डाडा है जो इन्हें कहना ना बस करो उदो इंशाअल्लाह बस होनी। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम अल्लाह ताला ने गज़वा हुनैन दी कामयाबी अता की थी। कैदी आए मेरे पैगंबर सलातो व सलाम दी कैद दे अंदर। वाह सुनिया मैं जिस लिहाज नाल भी तेन वेना पूरी कायनात तो कामल नजर आंदे हो, पूरी कायनात तो आला नजर आंदे हो। इन्हां कैदियां दे अंदर मेरे पैगंबर दी एक दुश्मन दी भैन है, अल्लाह अकबर दी भैन है ते रहमत कायनात दियां नजरां पईयां ना। इस औरत दे सिर ते दुपट्टा कोई नहीं, मेरे पैगंबर सलातो व सलाम ने दा सिर कढ़िया। अल्लाह अकबर दुश्मन दी भैन है, मेरे पैगंबर ने दा सिर कढ़ के दसे धीयां सब दियां सांझियां होया करदियां ने। ओए लोगां दियां धीयां दे सिरां तो दुपट्टे खिंच के उन्हां दी इज्जत तार करन वाले आ, तार तार करन वाले आ। मुसलमाना अपना किरदार वेख ते अपने नबी दा किरदार वेख, अपनी सीरत वेख ते अपने नबी दी सीरत वेख। अल्लाह अकबर। मेरे पैगंबर फरमांदे ने अदी दिए भैणे दसना साडे को रहना चाहनी है या अपने वीर अदी दे कोले जाना चाहनी है? कायनात दे लोगो भरा भावें जिड्डे पत्थर दिल हो जान, भैणा दे दिल अल्लाह ने बड़े नरम बनाए ने। अल्लाह दी कसम इन दे मनादर वेखण जमदर आंदे ने, बंदे दा कलेजा फट जांदा है। तुसीं वेखे होणे 2 महीने पहले सोशल मीडिया ते फेसबुक ते एक वीडियो वायरल हुई है। एक भैन है उन्हें अपना दुपट्टा अपने पैर दे जरा भरा दे कदमां ते रखे, अपना सिर अपने भरा दे कदमां ते रखे ते रो करके कहंदी अल्लाह दा वास्ता है मेरा हक मैनू दे दे, मेरे यतीम बच्चियां दा हक दे दे। ए बदबख्त अगों बोल के कहंदा है हक लैना है ते थाने चली जा, हक लैना है ते कचहरी चली जाओ। यार इहदे नालों होर की पत्थर दिली हो सकदी है कि सक्के भरा अपनियां भैणां नूं थाने ते
کچہریاں دا نام دستے پہنے اللہ اکبر اے بہن نبی پاک نو بول کر کے کہندی سونیو مینوں ماں جمے ویر دیاں یاداں ستاندیاں نے میں اپنے ویر کولے جانا چاہنی ہاں نبی پاک نے السلام نے اپنے صحابہ نو بلایا آپ فرماتے ہیں میرے صحابہ اے تواڈی بہن نو عدیدے تک پہنچا کے آنے اللہ اکبر اللہ دی قسم سیرت نگاراں لکھے میرے پیغمبر نے مدینہ پاک وچوں دشمن دی بیگن نو انج رخصت کیتا ہے جویں سکیاں تیاں بہناں نو رخصت کریدا ہے دشمن دی بیٹی دشمن دی بیگن اپنے شہر مدینے وچوں انج رخصت کیتا ہے جویں جناب سکیاں بہناں نو رخصت کریدا ہے ادھر میرے پیغمبر دے صحابہ چلدے چلدے پہنچے ندی دے کولے ادی جلدی نال دوڑ کے آیا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کولوں اپنی بہن نو لے کے گیا سواری تو الگ کر کے کہن لگیا بہنے باقی گلاں بعد دے اندر پوچھاں گا مینوں دسنا اینا جواناں نال تیرے دن وی گزرے نے تیرا تامی گزریاں نے ایڈا لمبا سفر کر کے آئی ہیں اپنی عزت بھی بچا کے آئی ہیں کہ نہیں کہن لگی او وڈیاں غیرتاں والے آؤ تو تے مینوں چھڈ کے نس آیا سے اللہ دی قسم او عزت تے سکے بھراواں کولوں وی نہیں لبھی جڑی عزت محمد دے یاراں نے دتی ہے اللہ اکبر میں تینوں کہاں گی جا چلا جا محمد نو ویکھ کے کلمہ پڑھ کے آ جا ایتھوں چلدا چلدا مدینہ پاک آ گیا میرے پیغمبر دی مسجد نبوی دے اندر آ گیا کتھے آ گیا کتھے آ گیا تے ایدہ مذہب پتہ کیڑا ہے عیسائی مذہب ہے انہیں سونے دی سلیب بنا کے نا اپنے گلے دے اندر لٹکائی ہوئی ہے تے نبی پاک نے نہیں کیا عیسائی ساڑی مسیحتے کی کرنا ہے انہوں کڈو ساڑی مسیحتوں نا نبی پاک علیہ السلام اٹھے آپ فرماندے نے چل ادی تینوں اپنے گھر لے کے جانے ہیں ادی فرماندے نے اے نبی پاک مینوں مسجد نبی چوں لے کے نکلے نا تے اس دوران ایک بی بی آ گئی کہنے لگی سونیو تواڈے نال ایک گل کرنی تے آپ فرماندے نے ادی ذرا رک جا میں بی بی دی گل سن لواں شابی فرماندے نے اے جڑی بی بی سی نا اے کوئی ایڈی سمجھدار نہیں سی نبی پاک نو الگ لے کے چلی گئی کنی دیر تک نبی پاک نال گلاں کردی رہی جنی دیر تک یہ گلاں کردی رہی میرے محبوب دیاں گلاں توجہ دے نال سندے رہے اے میرے محبوب دی سیرت ہے ایتھے ماں پٹ دی رہندی ہے واجاں مار دیاں بیٹا گل سن لے اے دی ماں روندی رہندی ہے پر ماں دی گل سندا تے کلمہ اس نبی دا پڑھے ہے جس نبی نے اللہ دی قسم نامکمل عقل والی عورت دی گل بھی توجہ دے نال سنی دھیان دے نال سنی اور کیویں دے مسلمان نبی پاک دی سیرت نو اپناؤ نبی پاک حضرت عدی نو گھر لے کے گیا نا تے جتھے نبی پاک آپ بیٹھے نال عدی نو بٹھا لیا اے جدوں آیا سی نا عیسائی سی جدوں میرے پیغمبر دی مسجد نبوی چوں آپ دی سیرت ویکھ کے گیا تے اللہ دی قسم کلمہ پڑھ کے صحابی رسول بن گیا اے محبوب دی سیرت ہے اے میرے پیغمبر دا کردار ہے اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام دی سیرت دیاں دو مثالہ رہ گئیاں تین بیان کر چکے آؤ رحمت کائنات نے السلام جدوں مدینہ پاک آئے سن اللہ دی قسم رحمت کائنات نے السلام دے نال حضرت ابو بکر سن یا چند صحابہ سن پھر ایک وقت آئے میرے پیغمبر نے اپنی مسجد دا ماحول ایسا بنائے میرے پیغمبر نے بیت اللہ دا حج کیتا ہے تے نبی پاک دے نال تقریباً 1.5 لاکھ صحابہ دی جماعت سی اے میرے پیغمبر دی سیرت کردار سی لو چوتھی مثال تواڈے سامنے رکھنا چاہنا وا میرے پیغمبر دی سیرت دی مثال ہے جویں نبی پاک صورت دے سونے سن اوویں میرے سیرت دے وی سنن نسائی دی روایت حضرت طارق بن عبداللہ المعاربی رضی اللہ عنہ بیان کر دینے رحمت کائنات نے السلام دے صحابی فرما دینے حالے تک اسی مسلمان نیسی ہوئے مدینہ دے کچھ فاصلے تو ایک جناب گاؤں ایک پنڈ جدا نام ربزہ اتھوں اسی چل دے مدینہ پاک قریب آ کے ڈیرے لگائے ساڑا پورا قافلہ ہے اینج مدینہ پاک دے قریب آ کے اسی ڈیرے لگا لینے اس دوران ایک ہستی چل دے آئے انہاں سفید رنگ دا لباس پہنے
साढ़े कोल आके खड़े होए, कहन लगे काफले वाले कितों आए हो ते किस घर नाल आए हो? असीं दस्सिया असीं रब्दा जनूबी रब्दा दे इलाके विचों आए हां। की करना आए हो? कहंदे ने तजारत करन आए हां। मेरे पैगंबर फरमाते ने की वेचना चाहते हो? कहंदे ने ऊंट वेचना चाहते हां। मेरे पैगंबर ने को सुरख रंग दा ऊंट पसंद आ गया, कीमत तय होगी। आप फरमाते ने काफले वाले हो तुहाडे ऊंट दी कीमत तुहाडे तक पहुंच जाती है। मेरे पैगंबर ने ऊंट दी मुहार पकड़ी है ते लै करके मदीना चले गए ने। ये मेरे पैगंबर दे हुस्न ते अखलाक तो एडे मुतासर होए ने, नबी पाक दा नाम ही नहीं पूछया ते मेरे पैगंबर दा एड्रैस भी। हाय किड्डा सोहना अखलाक होएगा नबी पाक दा। ऊंट दे दिता, नाम ही नहीं पूछया ते एड्रैस भी नहीं पूछया। अच्छा हुण जो नबी पाक चले गए ना, कुछ देर बाद इन्हां नूं एहसास होया यार एडा कीमती ऊंट दे दिता सुरख रंग दा। इंज ही समझ लो उस दौर दे अंदर सुरख रंग दी कीमत इंज ही सी जिवें अज V8 दी कीमत है। अरब दी V8 ही सी हैं। अल्लाह अकबर। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम चले गए, आपस में गल्लां करन लग गए। ऊंट भी दे दिता है ते कीमत भी नहीं लई, एड्रैस भी नहीं पूछया, नाम भी नहीं पूछया। हुण उठ भी नहीं लभना ते उठ दे कीमत भी फैसलाबाद हुंदा ते वाकया नहीं सी लभना हैं। इत्थे ते लोग हथों लैके चले जाते, धोखे नाल लै जाते ने, दोबारा वापस नहीं करते। लेकिन सदके जावां मेरे मुहम्मद पाक सन, सीरत दे भी सोहणे ते सूरत दे भी। कई बंदे चेहरे दे एडे सोहणे ने, वेखिया भुख लैंदी, ते दिल दे एडे गंदे ने, जिहड़ा बंदा उन्हां दे हथों डसिया जांदा ना, फिर अगले पोतरियां नूं भी समझा के जांदा इन्हां तो बच के रहना। लेकिन सदके जावां नबी पाक सीरत दे भी सोहणे ते सूरत दे भी। एक बारी बोलो, सीरत दे भी सोहणे ते सूरत दे भी सोहणे। और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां गवाहियां बेगानियां दित्तियां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जदों चले गए, ये आपस के अंदर गल्लां करन लग गए, कहन लगे हुण ऊंट भी नहीं लभना, ऊंट दी कीमत भी नहीं लभनी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी गैर मौजूदगी दे अंदर इन्हां दे नाल आई एक बीबी खैमे दे अंदरों बोल करके कहंदी, खबरदार उस हस्ती दे बारे कोई गल नहीं करनी। बीबी तोनू जाननी है? कहंदी जानदी ते कोई नहीं, मैं भी तुहाडे नाल आई हां। फिर गारंटियां किवें देंदी पई है? कहन लगी तुसी उस नबी उस हस्ती दे नाल ऊंट दी कीमत तय कर दे पैसों, ते मैं उस सोने दा चेहरा तकदी पई सां। अल्लाह दी कसमे ओदा चेहरा इंज लगदा पिया सी जिवें 14वीं रात दा चन्न हुंदा है। ते एडे सोहणे चेहरे वाला बंदा धोखेबाज हो सकदा? एडे सोहणे चेहरे वाला बंदा धोखेबाज नहीं हो सकता। परेशान होने की लोड़ कोई नहीं, तुहाडे ऊन की कीमत तुहाडे तक पहुँच जाएगी। फिर नबी पाक ने अपने अमल नाल साबित किया। एंड शामां पईयां हज़रत तारक फरमाते ने असीं वेखिया नबी पाक दे सहाबी ने सिर ते जनाब खजूरां दा टोकरा रखिया होए ते साडे कोल चलदा चलदा आया, नबी पाक दा सलाम ते पैगाम दिता ते कहन लग्या काफले वालिओ पहले ते रज के खजूरां खा लवो ते फिर तुहाडे ऊंट दी मैं कीमत अदा करना वा। अल्लाह अकबर लाओ। इस जनाब वाके दे अंदरों सुनन नसाई दी हदीस नूं सबक मिलिया। मेरे पैगंबर दी सीरत एडी सोहनी है, आप जिवें सूरत दे सोहणे सन उवें नबी पाक सीरत दे भी सोहणे सन। एक सबक ते मिलिया ते दूसरा सबक ये मिलिया बंदा जानदा है भावें नहीं जानदा उहदे नाल धोखा करना, उहदे नाल फ्रॉड करना। अल्लाह माफ़ करे साढ़े मुसलमान माशरे के अंदर फ्रॉड एडा आम हो गया है ना। जिहड़े बिलखसूस अज कल के नौजवान नस्ल इस बात नूं सही समझेगी, जाते ना बरूने ममालक मेहनत मजदूरी करने वास्ते खाब वड्डे वड्डे वेख लेंदे ने ते रुपया रुपया करके हज़ार हज़ार लख लख करके ना कोई 10-15 लाख रुपया जमा करते हैं तो किसी एजेंट के हथे चढ़ जाते हैं तो वह बेईमान उस जगह ते सुटदा है। दोबारा वह बंदा कई तो बेचारे रावां विच ही मर जाते हैं ते अगर बाहर चले जाते हैं तो कम लभदे। ये फ्राडीए धोखाबाज कोई अपने आप को अहले हदीस सदांदा है, कोई अपने आप को अहले सुन्नत सदांदा है, कोई देवबंदी सदांदा है, कोई बरेलवी सदांदा है। जिहड़ा फ्राडी है वह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत दे नाल प्यार करने वाला बोलो
او دا کسے مسلک تے مذہب نال تعلق نہیں. اللہ اکبر. اللہ نبی پاک نے دسیا بندہ جاندا ہے پاویں نہیں جاندا فراڈ کرنا. اج کل نہ رشتیاں دے اندر بڑا فراڈ چلدا ہے. اے جدوں رشتہ کروان لگدے نے منڈا ماشاءاللہ 1.5 لاکھ روپیہ کما لیندا. جدوں شادی نو مہینہ گزر جاندا نا تے پھر کڑی گھر رس کے آ جاندی بھی تو آنا دورا نہیں کردا ہیں. وہ تے 1 روپیہ نہیں کماندا. اللہ اینو پوچھئے نا یار تو رشتہ کران لگیا کیا 1.5 لاکھ روپیہ کماندا ہے وجہ کی؟ بس جی مینوں ایندی دسیا سی تے میں اگے دس دتا. حضرات کسے دی دھی بہن دے نال دھوکھا کرنا اے دے نال وڈی کوئی زیادتی ہو سکتی؟ جس باپ نے 20-25 سال پال کر کے سنبھال کر کے لا الہ الا اللہ دے نام تے تیرے نال اپنے جگر دا ٹکڑا توڑ دیتا ہے او دے نال فراڈ کرن لگیا تینوں شرم نہیں آندی؟ حیا نہیں آندا؟ اللہ اکبر. اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت دا پیغام دھوکھا کرنا. نبی پاک نے فرمایا جڑا بندہ دھوکھے باز ہے نا کل قیامت دا دن ہوئے گا ایدی کمر تے جھنڈا لگا دیتا جائے گا. کی لگا دیتا جائے گا؟ ہر بندہ پہچانے گا اے نبی پاک دی امت دا او بد نصیب انسان ہے جڑا لوگاں نال فراڈ کریا کردا سی, جڑا لوگاں نال دھوکھا کریا کردا سی. لو آخری نبی پاک دی سیرت دی مثال پیش کراں تے بات ختم کراں. رحمت کائنات جناب محمد صلی اللہ تھک گئے ہو ہیں درود پاک پڑھو. رحمت کائنات جناب محمد اونچی پڑھو جناب محمد. کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے. کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے. اے ذات کلیمہ دائی دا انہوں ملیا محبوب خدائی دا. اے ذات کلیمہ دائی دا انہوں ملیا محبوب خدائی دا. او جسی گود چوالی کو سردا اس ماں دیاں ریساں کون کرے. موتسم پریشان ہو گیا. کاری صاحب نے آخری گل کر دی تھی. آخری گل بھی 1.5 گھنٹے دی ہونی, پریشان نہیں ہونا. کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے. صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دی سیرت صحیح بخاری دی روایت سیدنا حضرت ساغل بن سعد رضی اللہ عنہ بیان کر دینے. ایک دن دوپہر دا وقت میرے وال توجہ کریا دے. نبی پاک نے صلوات و سلام چل دے اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر گئے. ادھر میرے وال ویکھنا بڑی تو قابل توجہ بات ہے. دوپہر دا وقت نبی پاک اپنی بیٹی دے گھر دے اندر گئے. آپ دی عادت مبارکہ آپ اپنی بیٹی نو ملن واسطے چلے جاندے, بیٹی نبی پاک نو ملن واسطے آ جاندی. ویسے میں کئی بندیاں نو سنیا ہے مولوی جی اسی بڑے غیرت مند ہاں اسی کدی دھی دے گھر دا پانی بھی پیتا میں کہا پانی نہیں پیتا پر دھی دی جدا ساری کھا گیا ہے. ایڈا غیرت مند ہے. تو کئی بابے اللہ معاف کرے مرن لگیاں بھی نہ ظلم کر کے جاندے نے اپنے آپ دے. منڈیاں نو ساتھ لیندے آ جاؤ منڈے ہو میرے کو انگوٹھے لوا لو اے نہ ہوئے میرے مرن تو بعد تہاڈیاں بھੈਣਾਂ تانوں تنگ کرن. میں کہا بابا جی بھੈਣਾਂ پاویں تنگ کرن نہ کرن لیکن تسی جتھے جا رہے ہو نا قبر وچ فرشتیاں بڑیاں ڈانگاں پھڑ. تینوں کنے حق دیتا ہے دھی دا حق پتر نو دے کے جائیں؟ تینوں کنے اجازت دیتی ہے دین دے اندر رد و بدل کرن دی؟ کیا نبی پاک جڑی شریعت دے کے گئے نے وہ کامل نہیں؟ جا نبی پاک جو دین دس کے گئے نے جو رہنمائی کر کے گئے نے وہ کامل نہیں؟ کی سمجھیا نبی پاک دی سیرت نو؟ کہندہ ہے دھی دے گھر دا پانی نہیں پینا پر وہ دی وراثت ساری کھا جانی. اللہ میں تے کہندہ ہونا وا اے کئی ڈاکٹو نے جڑے روڑاں تے گن پین تے لٹ دے نے تے اللہ دی قسمیں کئی گھران دے اندر ڈاکو نے اے بھراواں دا بھرا جڑے بھੈਣਾਂ دے حق کھادی جاندے نے انہاں نوں وڈے ڈکیٹ او بولو او جڑا بھੈਣਾਂ دا حق کھاندا ہے تے زبردستی کھاندا ہے انہاں نوں وڈا ڈکیٹ. ماشاءاللہ آجو اندر آجو ساڑھے پیارے بھائی میاں عمران صاحب تشریف لے آجو باہر ٹھنڈ لگ جائے گی.
اندر آ جاؤ، اللہ تمہیں سلامت رکھے۔ توجہ کرنا حضرات، میں جڑی گل عرض کر رہا سا، نبی پاک اپنی بیٹی دے گھر گئے اور آپ اپنی بیٹی دے دسترخوان تے بیٹھ کے کھانا کھایا کر دے سن۔ اللہ اکبر، غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلاۃ والسلام اپنی بیٹی دے گھر دے اندر گئے۔ ادھر ویکھیا جے اللہ بیٹیاں دے وے تے بیٹیاں دیاں خوشیاں نصیب کرے، اللہ بیٹیاں دے وے تے بیٹیاں دے گھراں دیاں خوشیاں نصیب کرے۔ اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے بیٹیاں دے مقدر نصیب اچھے بڑھاؤ۔ نبی پاک نے الصلاۃ والسلام نے ویکھیا بیٹی تے موجود ہیں پر دماد گھر دے اندر کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ آپ فرماندے نے بیٹی این علی، علی کتھے وے؟ اللہ دی قسم میرے پیغمبر دا سیدنا علی رضی اللہ عنہ کو دے نال پیار بڑا سی۔ حضرت علی نظر نہیں سی آندے، نبی پاک بے قرار ہو جاندے چھڑ۔ میں دو تین حدیثاں دا مفہوم جلدی جلدی بیان کراں۔ ایک موقع تے نا نبی پاک نے حضرت ام عطیہ رضی اللہ عنہ بیان کر دیا نے ایک لشکر روانہ کیتا، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام اس لشکر نو الوداع کرن واسطے آئے، رخصت کرن واسطے آئے۔ حضرت علی اس لشکر دے اندر شامل نے۔ نبی پاک نے الصلوۃ والسلام دی اکھاں تو لشکر ہو جلویا نا، حضرت علی نبی پاک دی اکھاں تو دور ہوئے نا، تے میرے پیغمبر نے ہاتھ چک لے۔ آپ فرماتے ہیں اللہم لا تمتنی حتی ترینی علیہ، اللہ جی انی دیر تک میں نو موت نہ دیں جنی دیر تک میں دوبارہ اپنے علی نو نہ ویکھ لواں۔ اتنا پیار سی میرے پیغمبر نو۔ سیدنا علی رضی اللہ عنہ دے نال خیبر دے موقع تے یاد جنا نبی پاک نے اعلان فرمایا کل میں اسلام دا جھنڈا انہوں دیواں گا جڑا اللہ نال بھی پیار کر دے، اللہ دے رسول نال بھی پیار کر دے، اللہ دا رسول تے اللہ او دے نال پیار کر دے نے۔ صبح ہوئی نا نبی پاک تشریف لے کے آئے، سارے صحابہ تشریف فرما نے، نبی پاک نو حضرت علی نظر نہ آئے۔ آپ فرما دے نے این علی، میرے علی کتھے نے؟ یعنی نبی پاک نو حضرت علی نظر نہیں سی آندے، میرے پیغمبر بے قرار ہو جاندے سن۔ ایتھے ایک محبت دی گل سنانا چاہنا، کئی پراواں بھلیکھا پا دیتا، وہابی نبی پاک نو حضرت وہابی حضرت علی نال پیار نہیں کر دے، حضرت علی نال محبت نہیں کر دے۔ میں ایک گل سمجھانا چاہنا وا، محبت دا اندازہ آپے لگا لینا۔ میں علی پاک نال پیار کرنا وا، وضو کر کے کرنا وا، میں علی پاک نال پیار کرنا وا، نماز پڑھ کے کرنا وا، میں علی پاک نال پیار کرنا وا، درود پاک پڑھ کے کرنا وا، میں علی پاک نال پیار کرنا وا، مسجد کے اندر وڑ کے کرنا وا۔ کوئی علی پاک نال پیار کر دے چرس پی کے، کوئی علی پاک نال پیار کر دے بھنگ دا سوٹا لا کے، کوئی علی پاک نال پیار کر دے شراب پی کے۔ اللہ دی قسم میں علی پاک نال محبت کرنا وا تے وضو کر کے کرنا وا، نماز پڑھ کے کرنا وا، درود پڑھ کے کرنا وا۔ اور میری محبت دا معیار ہوئی ہے جڑا نبی پاک نے دسے، میں علی پاک نو فاتح خیبر مننا وا، سیدہ فاطمہ دے شوہر مننا وا، اسد اللہ کی واسد الرسول مننا وا، سیدہ فاطمہ دے شوہر مننا وا، حسنین دے بابا جان مننا وا، جنتی نواب مننا وا، پر مشکل کشا صرف عرشاں والے خدا نو مننا وا۔ جتھوں تک علی پاک دی محبت دی گل ہے، علی پاک دے پیار دی گل ہے، علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا، جگ سارا جان دائے ساڑی دی نوکر ہے دردا۔ علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا، جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا۔ کیوں دور دور رہنا ہے نہیں کوڑ ساڑے بہنا ہے، اس لئی تو سجنا برا سانو کہنا ہے۔ گل مکدی مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں، جتی سونے حیدر دی ہے تاج میرے سردار، جتی سونے حیدر دی ہے تاج میرے سردار۔ بلکہ میں محبت نے جکواں اوے کڈا سونا لگدا جنام علی دا،
جڈا سونا لگتا ہے اوڈی اچھی کو سبحان اللہ سبحان اللہ کو نہیں تے میں مڈوں تقریر شروع کر لگا اچھی کو سبحان اللہ کڈا سونا لگدا تو انہوں پتہ ہے توڑے میرے وال دو تین ادھارن میں سارے لا کے جانے کڈا سونا لگدا جی نام علی دا کڈا سونا لگدا جی نام علی دا منکرن دس میں غلامی علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسنین دا جو بابا کہلایا مشرق کی جانے مقام علی دا اوے بدتی کی جانے مقام علی دا اوے بھنگی کی جانے مقام علی دا اوے چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وخابی ہی جانے مقام علی دا کڈا سونا لگدا جی نام علی دا منکرن دس میں غلامی علی دا غلام آباد دے رہن والیو جامعہ مسجد توحید دے اندر آن والیو فیصل آبادیو تواڈے امام دا ٹیسٹ دے ویکھنا چاہنا کنے کو غیرت مندو صحابہ دے معاملے دے اندر ابو بکر و عمر دا جے دل دکھائے ابو بکر و عمر دا جے دل دکھائے ہو دے کو سرتے کس منہ نالے آئے منکرن ملنا نہیں جام نبی دا اوے منکرن ملنا نہیں جام نبی دا کڈا سونا لگدا جے نامی علی دا صدقے جاواں نبی پاک نے فرمایا علی تیرے نال پیار کرن والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا ہر مومن دے دل دے اندر سیدنا علی رضی اللہ عنہ دی محبت سیدنا علی رضی اللہ عنہ دا پیار نبی پاک اپنی بیٹی دے گھر دے اندر او گھر جس گھر دے بارے قرآن بولیا اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا او گھرانا جڑا پاک گھرانا نبی پاک ہے آپ فرماتے نے فاطمہ علی کتھے نے سیدہ کہنے گیا بابا جی میرے درمیان تے علی دے درمیان جھگڑا کھو گیا ہے علی ناراض ہو کر کے گھروں باہر چلے گئے اج انہاں دوپہر دا آرام ہی گھر کیتا ایتھے بھی ایک سبق جے علی پاک نے اے نہیں کیا کہ فاطمہ جا میرے گھروں نکل جا حضرت علی آپ کروں چلے گا میں اکثر کہندا ہونا وا ساڈی لڑائی ہوندی نا تے اکثر نوجوان اپنی بیوی نے لڑ کے گئے چل اپنے گھر میں کیا باپ نے ویاہ کر کے نکاح کر کے اور عزت نال تو انہوں باپ دے گھروں اپنے گھر لے کے آیا ہے باپ نے تیرے نال ٹور دیتی تے تو جدوں لڑنا ہے انہوں کہنا چل اپنے گھر مینوں دس دھی دا کو گھر بھی تے دس نہ کتے جائے باپ نے کیا پوت تو جا اپنے گھر تے خامن جدوں لڑدا ہے کی کہندا ہے چل اپنے اوے کیڑے گھر جائے سیدنا علی آپ نہیں آپ چلے گئے نے کروں سیدہ فاطمہ نو کچھ کیا ایک اور بھی مسئلہ ہے اے دنیا دا سب تو خوبصورت جوڑا ہے ایدن ود کے کو تربیت یافتہ جوڑا ہو سکدا ایڈے سونے جوڑے دی آپس دن دے لڑائی ہو سکدی اسی تے شاہی کوئی نہیں ہیں وہ ساڑھا تے حالی کوئی نہیں سیدہ فاطمہ نال ود کے تربیت یافتہ حضرت علی نال ود کے کو تربیت یافتہ لیکن آپس دے اندر جھگڑا ہو گیا تے جھگڑا ہو جائے تے انہوں جھگڑا نہیں بنائی دا وہ جھگڑا مکائی دے اللہ اکبر اللہ ایویں بیٹھے لڑی جانے ہاں کلجی جانے ہاں گھراں دے مسائل نے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا آج کل تے حالے ہو گئے اے میں ایک تانوں گل سناواں ہو سکدا ہے گل سردی بڑی ہے تے او میاں بیوی بیٹھے سی نا تے بندے نوں ٹھنڈ بڑی لگن ڈی سی کہن لگیا لکڑاں تے ہے کوئی نہیں بال کے سیک لیے بڑھی نوں کہندا کوئی گل ہی انج دی کر دے کہ اگ لگ جائے ہیں
ਸਾਡਾ ਤੇ ਹਾਲ ਇਹ ਬਣ ਗਿਆ। ਮਤਲਬ ਹੈ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਆ ਬੁੱਢੀ ਦੀ ਗੱਲ ਤੋਂ ਵੀ ਅੱਗ ਲੱਗ ਜਾਂਦੀ। ਕਿਉਂ ਜੀ ਇਮਰਾਨ भाई? हाँ तवज्जो करना। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दी बेटी दा घर ते मेरे पैगंबर सलातो वसलाम दे दमाद ते नबी पाक दी बेटी दी आपस दे अंदर किसी मामले दे अंदर अनबन होगी। सैयदना अली रज़ी अल्लाह तानो नाराज़ हो के घरों चले गए। आप फरमाते ने मेरे साहबी पता करके आना मेरा अली किथे वे। साहबी चलते चलते गए, वापस आए ना नबी पाक नूं कहंदे ने सोहणिओ अली ते मस्जिद नबी विच लेटे ने। अल्लाह अकबर अली किथे ने? आ बोलो किथे ने? गल जिथों शुरू कीती इंशाअल्लाह उत्थे ही मुकावांगे। किथे ने? आ किथे ने? किथे? एक फिरका ऐसा है जिन्हां दी मस्जिद है ही, ओ बोलो जिन्हां दा मस्जिद नाल तलक अली भी मस्जिद दे अंदर ते अली दे मनन वाले भी, ओ बोलो अली पाक भी मस्जिद दे अंदर ते मनन वाले भी मस्जिद दे अंदर। अल्लाह अकबर। नबी पाक नूं पता चलिया ना, सदके जावां। वाह सुनिया मैं तेरी सीरत तो सदके जावां, नबी पाक दे किरदार तो सदके जावां। नबी पाक ने सलाम खुद उठे, उसे सहाबी नूं कह सकदे सी अली नूं घर बुला ले आओ। ना ना नबी पाक चलदे चलदे मस्जिद नबी दे अंदर गए। मेरे पैगंबर ने वेखिया सैयदना अली रज़ी अल्लाह तानो जमीन ते लेटे हुए ने, इन्हां दे जिस्म ते मट्टी लगी हुई है। आप खाली जमीन ते बैठ गए, अपने नबुवत वाले हत्थां नाल सैयदना अली रज़ी अल्लाह तानो दे जिस्म तो मट्टी साफ करदे पए ने। ते आप फरमाते ने कुम या अबतुराब, उठना मिट्टी दे बाप उठना। सैयदना अली रज़ी अल्लाह तानो उठे ने, मेरे पैगंबर नाल लेके घर आ गए। अबू दाऊद दी रवायत के अंदर मजीद वजाखत मौजूद है। नबी पाक दे सहाबी बयान करदे ने एक दिन मेरे पैगंबर बड़ी जल्दी जल्दी तेज कदमां दे नाल चलदे हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अनगा दे घर दे अंदर गए ते आप बड़े परेशान सन। जदों मेरे पैगंबर कुछ देर बाद हजरत फातिमा दे घरों निकले ते आप खुश खुश नजर आ रहे सन। साहबी कहंदे ने सुनियो जदों गए सो उदों बड़े परेशान नजर आ रहे सो, हुण बड़े खुश नजर आ रहे हो। नबी पाक फरमाते ने मैं दुनिया दे बेहतरीन जोड़े दी आपस के अंदर सुलह करवा के आया वा। दुनिया दे बेहतरीन जोड़े दी आपस के अंदर की करवा के आया। अच्छा इत्थे बहना वास्ते भी पैगाम है और जवाना वास्ते भी पैगाम है और मापियां वास्ते भी पैगाम है। तुसी ईमानदार नाल मैनूं जवाब देना है ते मैं अगली गल तुहानूं समझाणी है। नबी पाक दे घराणे नाल उच्चा घराणा, मेरे पैगंबर दी बेटी नालों इज्जत वाली बेटी कोई नहीं। ते नबी पाक ने ये नहीं कहा धीए अली ने तेरे नाल लड़ाई की है ते हुण अली नूं असीं अपने घर नहीं वड़न देना, हुण असीं अली दे घर तैनूं नहीं जाण देना। मेरे पैगंबर ने धीआं वसाण दा भी तरीका दस दिता है। मेरे पैगंबर ने बेटियां दे घर वसाण दा भी तरीका दस दिता। इत्थे इस वक्त अदम बर्दाश्त की वजह करके मैनू कोई दोस्त दस रहे सन पिछले 2025 के अंदर इस्लामाबाद पिंडी के अंदर तलाक और खुले 40,000 के करीब होए। किन्ने? अदम बर्दाश्त की वजह करके। ये सिर्फ 2 शहरों की गल कर रहे हैं। तलाक नूं बस मजाक बना ले, फिर बड़े बेहया बेशरम होके कहते ने मौलवी जी गुस्से नाल तलाक दे बैठे हैं। मैं कभी किसी प्यार नाल भी तलाक दी? तलाक हुंदी गुस्से विच। और गल भी कोई नहीं, बेटियां रोंदियां नजर आंदियां ने, अखां दे आंसू। कहना जी इनू बैठण दा तरीका नहीं आंदा, इनू चलण दा तरीका नहीं। और जालमा शर्म कर, ये अपने बाप दे घर दे अंदर 25 साल पली है, इन्हें अपने बाप दे नाद वेखे ने, इन्हें अपने भरावां दे लाड वेखे ने। ते तू चाहना एक महीने के अंदर तेरे घर के माहौल के अंदर एडजस्ट हो जाए? किवें हो सकता है? उन्होंने कुछ वक्त दे, तेरे माहौल के अंदर एडजस्ट होए, तेरे माहौल नूं समझे। अल्लाह रब्बुल आलमीन साडे घरां दे माहौल ऐसे बना दे। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने धीआं वसाण दा तरीका दस्या। माशाअल्लाह, अहलन सहलन मरहबा। खतीब इस्लाम मौलाना
قاری محمد الیاس مدنی صاحب تشریف لے کے آئے. لو انشاءاللہ میرا آخری گھنٹہ شروع ہونے لگیا, میں بات ختم کرنا, توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, اللہ دا قرآن نبی پاک نے صلاۃ و سلام دی سیرت بیان کر رہی ہے. اللہ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. نبی پاک دی سیرت دیاں 5 مثالاں تانوں سنائیاں نے. اللہ مینوں تانوں سارے نوں اپنان دی توفیق عطا فرمائے. میری پوری تقریر دا نچوڑ سونا آمین دلال بیڑا ساگ بے کمال کون رلے او دنال. نہ انج نہ کرو بے وفائیاں چنگیاں نہیں ہوندیاں. سونا آمین دلال بیڑا ساگ بے کمال کون رلے او دنال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دنال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں, اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں. نعرہ تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, بلندی مصطفیٰ, مدینے والا آقا. نعرہ تکبیر. قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب. سونا آمین دلال بڑا ساگ بے کمال کون رلے او دنال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دنال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں, اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں. او دی شان بلے بلے, او دی شان بلے بلے, او دی شان بلے بلے, او دی شان بلے بلے. او دے نال کون رلے کون ملے او دے نال. سونا آمین دلال بڑا ساگ بے کمال کون رلے او دے نال. پتھر زمانہ مارے ہس کے بلاوے سونا, اوہ دشمناں دیاں دھیاں نوں وی چادراں پواوے سونا. پتھر زمانہ مارے ہس کے علاوے سونا, اوہ دشمناں دیاں دھیاں نوں وی چادراں پواوے سونا. او کریم المزاج کرے دلاں اُتے راج, او کریم المزاج کرے دلاں اُتے راج کون رلے او دنال. سونا آمین دلال بڑا ساگی بے کمال کون رلے او دنال. اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. نبی پاک ہر لحاظ نال کامل اور اکمل نے آپ دی سیرت دا ایک ایک پہلو میرے تواڈے واسطے آئیڈیل ہے, اسوہ حسن ہے. اللہ سونے دی سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے. بھائی عبدالشکور صاحب فرما رہے ہیں میں جملے جدے دے اندر بیٹھ کے سنائے سن, فرما رہے ہیں او سناؤ. آج یہ 12 بجے ماشاءاللہ میاں چنو پہنچے نے تے 8 بجے ساڑھے کول آ گئے نے. یہ محبت نال آئے نے تے میں چلو انہاں دی فرمائش پوری کرنا. بڑے وائرل جملے ہوئے نے, اکثر دوست احباب نے سنے نے. تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے, اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے
ਜਿੱਥੇ ਤੀਰ ਵੱਜਣ ਤਕਦੀਰਾਂ ਦੇ, ਤੂੰ ਜੀਂਦਿਆਂ ਦੇ ਦੁੱਖ ਵੰਡਿਆ ਕਰ, ਨਹੀਂ ਹੱਸਣਾ ਪਿਛੋਂ ਤਸਵੀਰਾਂ ਨੇ। ਜਦੋਂ ਸਾਵਾਂ ਦੀ ਡੋਰੀ ਟੁੱਟ ਜਾਣੀ, इस जग दी कहानी मुक जानी, तेरा सब कुछ इत्थे रह जाना, नहीं जाना नाल जगीरां ने, तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों तस्वीरां ने। कख उड़दे लखां पत्तियां दे है फेर गनेर सवेरे दा, ए आंदी दिसदी सबना नू बन जांदी कां बनेरे दा, ते मालिक कबरी जा सौंदे ने डर लगदा वसदे डेरे दा, उथे तदबीरां दे चारे नहीं चलदे, जिथे तीर वजे तकदीरां दा, ते काफी कखां दियां कुलियां रहण खुलियां, चुने गच गवेलियां टहंदियां ने, दिन औखे सौखे लंघ जांदे, गल्लां याद सजना दियां रहिंदियां ने, ते जदों मौत ने आके पाए फिर मेहंदियां कत्थां ते लगियां रहंदियां ने, वारिस शाह मापे उदों याद आंदे, जिदों गल मुसीबतां पैंदियां ने, तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों तस्वीरां ने। मुड़ मुड़ तोने अपने खत्थां नू कदी मन अपना भी तो लिया कर, हर वक्त दे गासे नहीं चंगे, कदी कलियां बैठ के रो लिया कर, ते सिला रहमी बीज गने कियां दा, कदी इस बीज नू बोलिया कर, मतलब खोवे ते खोलने, कदी बिन मतलब भी खोलिया करी। लखान बगारा विच गुलशन माली बाग दे मुख पर तावना नहीं, वाज मारी नहीं किसे बाप वांगू, पुत कह के किसे गल लावना नहीं, ते जिवें लाड लडाए ने मां प्यारी, इंज लाड किसे भी लडावना नहीं, दिल रोंदा रहिंदा तां साडी दी जान वाले ने मुड़ के आवना नहीं, तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों। जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, अज उन्हां भी बादियां खारियां ने, ओ जेड़े दीद नू तरसदे दिन राती, अज उन्हां भी बारियां मारियां ने, ते जदों चमन विच खदा ने वाल खोले, पंछी उड़ गए मार उडारियां ने, मुहम्मद बूटिया मतलबी जग सारा, रब रसूल दियां सच्चियां यारियां ने, ते मीम मौत दियां खवा वगी, लोगों वसदे शहर वीरान खो गए, उल्लू बोल दिने सुंजियां बैठकां ते, खाली बंदियां बाज मकान हो गए, ते जिन्ना बागां ते गए ने टुर माली, ओते सुक के ढिंगरा वांग खो गए, यारो पुत्र नहीं जिन्हां दे जगाने अंदर, गुम उन्हां दे नामो निशान हो गए, तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों तस्वीरां ने। कोई बन गया रौनक पखियां दी, कोई छोड़ के शीश मखल चलिया, कोई पड़िया नाद ते नखरियां विच, कोई रेत गरम ते थल चलिया, कोई भुल गया मकसद आवन दा, कोई करके मकसद गल चलिया, इत्थे घर कोई यार मुसाफिर है, कोई अज चलिया कोई कल चलिया, ते कर गौर तू हथ दियां उंगलां ते, इन्हां अंदर फर्क जरूर है,
इंज फर्क है सारी दुनिया विच कोई जाबर कोई मजबूर है कोई तंगे तन दे कपड़ियां तो कोई खा खा मगरूर है इस बात नू याद रख तू साडे दे हर एक ने मरना जरूर है तू जींदियां दे दुख वंडिया कर नहीं हसना पिछों तस्वीरां ने दिदों सावन दी डोरी टुट जानी इस जग दी कहानी मुक जानी तेरा सब कुछ इत्थे रह जाना रोंदे रहना सजना वीरां ने तू जींदियां दे दुख वंडिया कर नहीं हसना पिछों जिन्हां दे जनाजे ना छड्डे जांदे होण उन्हां लड़ाइयां नहीं करीदियां उन्हां दे दुख वडाईदे ने अल्लाह मेरे समेत जिन्हां दे वालिदैन फौत हो गए अजीज़ो अकारब प्यारे फौत हो गए अल्लाह सब दी मगफरत फरमाए जन्नतुल फिरदौस दे अंदर आला मुकाम अता फरमाए इंशाअल्लाह बाकी गल्लां 26वीं रात नूं करांगे आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। माशाअल्लाह ये थे खतीब अहले हदीस क़ारिउल कुरान क़ारी अहमद हसन साजिद हाफिज़हुल्लाह ताला। दोस्त अब आप भी तशरीफ़ फरमा रखें। हम कारी साहब का बहुत ज़्यादा शुक्रिया अदा करते हैं। तकरीबन 2 घंटे के करीब हो गए हैं कारी साहब ने माशाल्लाह बयान किया है। अल्लाह पाक इनका बयान करना अपनी बारगाह में कबूल व मंजूर फरमाए। माशाल्लाह कारी साहब ने आज जुम्मा भी पढ़ाया और यहाँ बयान भी फरमाया है। अल्लाह पाक इनका बयान करना अपनी बारगाह में कबूल व मंजूर फरमाए। अब हमारे पास जो हमारे ख़तीब तशरीफ़ लेकर आए हैं ये हज़रत मौलाना क़ारी इलियास मदनी हाफिज़हुल्लाह ताला और जो हमारी क़यादत तशरीफ़ लेकर आई है मरकज़ी जमीयत की और अहले हदीस यूथ फोरस की, हम उन्हें अहलम व सहलम मरहबा कहते हैं। जनाब अनवर नईम साहब शेख साहब और जनाब मोहसन हमीद साहब अहलम व सहलम मरहबा। आज से तकरीबन 1 माह पहले मैंने कारी साहब से रब्ता किया, कारी साहब आपका टाइम चाहिए। कारी साहब कहने मेरे फैसलाबाद में प्रोग्राम करना है लेकिन मेरे पास टाइम नहीं होगा, कहीं आपका प्रोग्राम ना ख़राब हो जाए। और हमने हज़रत मौलाना अब्दुर्रहमान शेखुपुरी साहब का टाइम लिया। अल्लाह का करना ऐसा हुआ कि वो बीमार हो गए और अल्लाह पाक उन्हें सेहत ईमान वाली लंबी तंदुरुस्ती वाली ज़िंदगी अता फरमाई। और मेरी वालदा 1 पूरा महीना हो गया वो दुआ कर रही थी हज़रत मौलाना इलियास मदनी साहब यहाँ पर तशरीफ़ लेकर आए। और मैं ना आज अपनी अम्मी के साथ मुस्कुरा रहा था, कह रहा था कि माओं की दुआएं मौलवी बीमार भी कर देती है। अल्लाह ताला कारी साहब को मुकम्मल सेहत अता फरमाए। और हमारे जो कारी इलियास मदनी साहब तशरीफ़ लेकर आए हमारे छोटी सी फ़ोन कॉल पर, अल्लाह पाक इनका आना कबूल मंजूर फरमाए।